जिन्ना चेर जिंदे रहे मिलाद करांगे महफिला सजा के दिल शाद करांगे जिन्ना चेर जिंदे रहे मिलाद करांगे महफिला सजा के दिल शाद करांगे बरादरान ईमानी अकीदा होवे थोड़ा मेरा नूरानी मंशूर होवे कुरानी ताकि कब्र होवे आसानी वल राजी थी वे आमना दा जानी इरशाद होवे रब्बानी इन्हें को कुछ ना कोई ना को मिल गई कामयाबी की कामरानी। सब तो पहले मैं मुसाफिर दुआ करना अल्लाह तुझी मेरी हाज़री को कबूल व मंजूर फरमावे। दरबार आलिया बाबा हसन शाह रहमतुल्लाह अलैह बुखारी की कब्र पे अल्लाह किरोना रहमताना नज़ूल फरमावे। आमीन आमीन। और जितना कब्रिस्तान वाले कब्रां विच बाबा जी की मैयत हैं मेरी दुआ है अल्लाह पाक नाली बख्शिश फरमावे। और दरबार बाबा हसन शाह बुखारी रहमतुल्लाह अलैह की इंतज़ामिया को वस्ती आलिम को सारे हक हमसाएं को अल्लाह पाक इज़्ज़त अता फरमावे बेपनाह इज़्ज़त अता फरमावे। पहले भी हाज़िरी करिए हाफिज़ इमरान की वजह नाल अज भी हाज़िरी करिए पता है को आपको या नहीं मैं देखना जानता है बाल बंदे नाल प्यार करे ले वो प्यार की वजह है वरना जी को मोल भी थोड़े कहने के बे को भी मजमे थोड़े कहने ये जनून की हद तक प्यार करे ले। मैं इनके वास्ते दुआ करे ना और ये वास्ते दुआ करे ना अल्लाह पाक को बढ़ावे अल्लाह पाक की रहता फरमावे। अम्मा को अल्लाह सीरत दे ले बाबा जानी को गिरामे को सारे खानदान को अल्लाह आबाद के शाद फरमावे। इजाज़त दे ले मैं नौकरी शुरू करा सही सारे तरो ताज़ा बैठे हुए सही कोई थकावट तक है नहीं नसे नारे तकबीर बंदे हाथ चाहो जेड़े हाजिर नाज़िर बैठे हुए नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे तहकीक नारे गौसिया उच्चा बोलो मिलके बोलो सारे बोलो नारे हैदरी शान मुस्तफ़ा मकाम मुस्तफ़ा ज़िक्र मुस्तफ़ा ऐसा दरूद पढ़ो ज़हरा दा बाबा राजी थी वजे सारे पढ़ो सलातो इको कम कर दे बात बड़ी कर दे तो ज़्यादा कर दे बस बल सुन बेटा आराम ना अगर मैं काबिल हुआ था एक दफ़ा कोशिश करो बाबा सिंह की रूह को राजी करो न वास्ते दरूद शरीफ पढ़ो चा अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आलि मुहम्मद व अस्हाबि मुहम्मद व अज़वाज मुहम्मद। और जेड़े कब्रां में सुते पैन साडी दुआवां दे मुस्तहिक हैं असा कई वास्ते पढ़सो कोई साडे बाद साडे वास्ते पढ़सी इन्हां वास्ते सारे वास्ते पढ़ो अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आलि मुहम्मद व अस्हाबि मुहम्मद व अज़वाज मुहम्मद। मैं दूर लेना पढ़ना थोड़ी तबीयत मुबारक तो मेरे को पता लग गई सी बल हुंदे च मैं नौकरी शुरू कर देना। अर्ज कीते जेड़े महफिल विच शरीक होंदे जेड़े महफिल विच शरीक होंदे ते दर तो मंगदे भीख होंदे जेड़े महफिल विच शरीक होंदे ते दर तो मंगदे भीख होंदे तो नियत नाल मंगदा सही तो लूले लंगड़े ठीक मेहरबानी सही तू नियत नाल मंगदा सही कि तो लूले लंगड़े ठीक होंदे चार लेना पड़ी नजर दिया पिया करे ना ओ करीम सब दे सवाल सुनदे ओ करीम सब दे सवाल सुनदे सवाल भी बेमिसाल सुनदे ओ करीम सब दे सवाल सुनदे सवाल भी बेमिसाल सुनदे तू तो मुंह विच ज़बान रख दई हो तो गुंगे दी गाल सुनदे
تو تا منہ وچ زبان رکھ دئی مہربانی تو تا منہ وچ زبان رکھ دئی او تا گنگے دی گال سن دے سارے ایک دفعہ بلا کوشش کرو با آواز بلند درود شریف پڑھو چا اللہم صلی علی محمد وعلی آل محمد واصحاب محمد میرا اللہ میں کو دل نال پڑھن دی توفیق عطا فرما جن لوگ عمران نال تعاون کیتے تشریف گھن ہے اللہ کہیں کو خالی نہ بھیجے کہ تیرے نبی دی محفل ہے باقی نہ تا ان کو کوئی شوق ہے بھئی میں کوئی بڑا ایم پی بنا بس ایک عشق ہوندے ہر جاتے کوئی ایک دوئی ہے جن دیوانے ہونے جنہیں دی وجہ نال محفلہ نہیں ہے اللہ سب دے گرہتا فرماوے الحمدللہ کفا والصلاة والسلام علی سید الورا الشمس الدوحا بدر الدجا صدر الأولى نور الهدى فكان قاب قوسين أو أدنى أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور گناہگار ہیں سائیں کرم چکر تے کو اپنے جلال دا واسطہ ہے اللہ بڑی حیاتی کرے دعا پیا کرے نا جدا دل کرے آمین آکھے گناہگار ہیں سائیں کرم چکر تے کو اپنے جلال دا واسطائی جے کو عرش تے سٹ کے دیدار کرایو اندے حسن جمال دا واسطائی سبحان اللہ حسن جمال دا واسطائی یا واسطہ ہے خلیل دا مولا یا سلیمان دے کمال دا واسطائی جائیں سانگ تے چڑھ کے قرآن سنایا زہرا دے لال دا سبحان اللہ میں صدقے سبحان اللہ زہرا دے لال دا واسطہ ہے این ہے تے غین کہیں نہیں دکھ ڈھیرن تے چین کہیں نہیں اون بندے کوئی پتھر سمجھی جن دے دل وچ حسین جن دے دل وچ حسین کہیں نہیں ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا آیا نبی سلطان ہے جدہ رب بھی قدر دان ہے آیا نبی سلطان ہے جدہ رب بھی قدر دان ہے او عرش دا مہمان ہے بلغ العلا بکمالہ ان یو ہاتھ رہ جنہ میں توڑے بھی چاہوں گھبراؤ نہیں آیا نبی سلطان ہے جدہ رب بھی قدر دان ہے او عرش دا مہمان ہے بلغ العلا بکمالہ رحمت اندی والوصف ہی پھلان دے وچ والرس پہی روندی ہے خلقت حسب ہی کشفت تو جاب جمال ہی کعبہ بھی ہون کھل پہ آئے قبلے دا لقب مل پہ آئے امت دا بیڑا ٹھل پہ آئے حسنت جمیع خشال ہی حکم رب غفار ہے بہشت دا جو طلبگار ہے در
शुमार है सल्लो अलैहि व आलिही जिना दिल करे मिल के पढ़े जा अल्लाहुम्मा सल्ले अला सल्ले शाबाश शाबाश सारे पढ़ो अल्लाहुम्मा सल्ले अल्लाह सल्ले अल्लाह सल्ले अल्लाह सल्ले अल्लाह सल्ले अल्लाह जलाल जमाल कमाल नवाल खियाल इकबाल सल्ले अल्लाह सल्ले अल्लाह बाक़त ताक़त वक़्त सल्ले अल्लाह इसम जिस्म किस्म सल्ले अल्लाह फजर ज़ोहर असर सल्ले अल्लाह हुनैन खंद के बदर सल्ले अल्लाह लौह शम्स कमर सल्ले अल्लाह सल्ले अल्लाह मदनी मोहन अमनांद चन शीरी बदन शाहे ज़मन खुशबू बदन इतरी चमन उथवी वतन इथवी वतन सल्ले अल्लाह रब दी ज़मीन फिज़ा रंगीन मक्के दा शहर खुशियां दी लहर बारह रबीउल अव्वल दा सवेरा है हर पासे मुक गया अंधेरा है मेरे नबी दा पाक डाडा काबे दा तवाफ खड़ा करें दे आप दी उम्र 110 साल है काबे दा मुतवल्ली है इडो आमना दा चन है उडो काबा झुमन पे मेरा ख्याल है तो समझ नहीं आई महल ना बवाला था जी मेहरबानी हजूर दी आमद थईए खाना काबा खुशी विच झुमन पे गए जले काबा झुमे हजूर दा डाडा दिल विच सुचे दे खैर तहे मैं दस साला कने इथा आना काबे को कुछ नहीं थिया जले परेशान थे काबे तो मुंह कीतने आदल काबा खैर तहे अज परेशान क्यों काबा पिया दे जेदी खातिर कुल दुनिया बनी है आया नबिया दा ओ नबी है सुभान अल्लाह एक दो बंदे हाथ जाते वे जेते लई कुल दुनिया बनी है जेते लई कुल दुनिया बनी है आया नबिया दा ओ नबी है सारे पढ़ो वरना मैं कल्ला काफियां शौकत तू भी रोकवानी जेते लही कुल दुनिया बड़ी हे जेते लही कुल दुनिया सखी सेवा कभी हजाती होवे जेते लही कुल दुनिया बड़ी है आया नबिया दा ओ नबी है आया नबिया दा ओ नबी है सारे हाथ बुलंद करके आया नबिया दा ओ नबी है आया नबिया दा ओ नबी है पूछे वाले तू नहीं भी पढ़दा बेटा के जेड़े तेरे बाल है ना आया नबिया दा ओ नबी है आया नबिया दा ओ नबी है कई कई बंदे का इमरान को दे दे भाई 10 रुपए सकते हैं 20 सकते हैं 30 सकते हैं शाम को हिसाब करे सो मरो तो सुभान अल्लाह क्यों तो अदान काफी है आया नबिया दा ओ नबी है आया नबिया दा ओ नबी है रुमाला आया नबिया दा ओ नबी है आया नबिया दा ओ नबी है आया नबिया दा ओ नबी है जेते लही कुल दुनिया बड़ी है जेते लही कुल दुनिया बड़ी है आया नबिया दा ओ नबी है खुदा डाडा फरमांदे वड्डे वड्डे नबी आए ए नबी कौन है काबे जड़ा जवाब दिते मैं तुहाडे ज़हना विच पिया रखे ना काबा पिया दे इशारे नाल चन्न तोड़ दे सी वाह वाह क्या बात है क्या बात है क्या बात है कि भुट्टू दा शान सुन के पिपले दा हां ठर दे नवाज शरीफ दा शान सुन के नून ली ठर दे ते हजूर दे नगर च हलाली ठर दे क्या बात है इशारे नाल चन तोड़ दे सी इशारे नाल चन तोड़ दे सी लथे होए से
او کعبہ پیا دے حالی تا اے شان کہنے بھی فرمودن ول بئی شان کیڑی ہے کعبہ پیا دے سو مند سو بندہ دیکھ جنا پہ ایک میری گال سمجھ آدھی ہے اپا جی سال میں مجھے یہ نبی نبی کریں یہ پتہ تو لگے نا بچی تھا بیٹھا پڑھنا سو مند سو تلکھ دے سی سو مند سو تلکھ دے سی کتا دا کو نوی اکھ دے سی ہاتھ بلند کر کے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت مہربانی ہاتھ بلند کر کے کتا دکو اے اکھ دے سی کتا دنو اے اکھ دے سی سو من سو تا لکھ دے سی کتا دکو اے اکھ دے سی سو من سو تا لکھ دے سی ایسا سوہنا اے غنی ہے ایسا سوہنا اے غنی ہے آیا نبی آدھا اے نبی ہے آیا نبی آدھا اے نبی ہاتھ بلند کر کے نعرہ حیدری ایسا نبی سونا ایسا اے نبی ہے ایسا سونا اے نبی ہے ایسا سونا اے نبی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت دنیا میں بہت زیادہ لوگ کاروبار کریں اپنے ڈھڈ واسطے عزت واسطے شہرت واسطے میرے سمیت کیمرے والے تک کیمرے والے ڈھڈ کے ساؤنڈ والے پتر تک دنیا ڈھڈلی کو پالن واسطے کئی نہ کئی کام کریں دی ہے جیڑا سویرے 4 بجے حل کھڑا بہے دے وہ بھی روٹی واسطے جیڑا سویرے سویرے قبر کھڑا بنے دے وہ بھی جیڑا کفن بنے نہ بیٹھے وہ بھی بولی آؤ میں نا جیڑا اپریشن تھیٹر بیچے اپریشن کھڑا کرے دے وہ بھی دنیا میں جتنا بھی کاروبار ہیں انہیں وچ گھاٹا بھی ہے انہیں وچ منافع بھی ہے ساڑھی سریکی زبان وچ آدن پہلے چٹی ہوندی ہے وال ہٹی ہوندی ہے وال کھٹی ہوندی ہے تو سب پیچھا تھی کہ میں وال پی آتا ہے یعنی کہ پہلے چٹی وال ہٹی وال کھٹی لیکن اللہ فرمیندے محبوبہ کیونکہ تیری وجہ نال میں کو تیری امت لگ دی ہے پیارا اے پیاری لگ دی ہے انہیں کو آکے میرے نال کاروبار کرنے میں انہیں کو گھاٹا آمانی نہ دے سکتا تواجی توجہ ہوئے تھا میں عمران دا چھتنی مرنا میں کو یہ بھی پتہ ہے اگلا مہینہ رمضان دا بھی ہے میں کو یہ بھی چاہ سکتا 2-4 نوے روزدار پیدا کر دیں تو 5-7 مسیح کے نمازی پیدا کر دیں چلو بیا کو جنی میرے واسطے دعا کر باقی جب بندے میرا بھیرا پیو کٹے نہیں کٹے دے ساڑھے کٹے کر رہے لیکن جڑا کام ہے وہ تو کرو نہ سکتا میں ہی عرض پیا کرے نا پہلے چٹی ہوندی ہے وال ہٹی ہوندی ہے تے وال کھٹی ہوندی ہے بندے مخدومہ نال پیر زاگے نال کاروبار کرن ہو سکتے گھاٹا تھی سکتے پر وہ عباسے نال کاروبار کرن گھاٹا وقت بھی تھی سکتے فتح والے کھچے نال کاروبار چکرو گھاٹا وقت بھی حاصل پور دے چودھرے نال کاروبار کرو گھاٹا وقت بھی لٹن دے دولتانی نال پیار کرو گھاٹا وال بھی ٹیپا سلطان پور دے منیسا نال کاروبار کرو گھاٹا وال بھی رتی ٹوپی والے زرداری نال بھی گھاٹا تھی سکتے اتفاق والے نال بھی تھی سکتے خان صاحب نال بھی تھی سکتے رحمان نال گھاٹا میری نہیں اجازت
سی ٹھیک ہے وال میرے 2 HD کیمرے ہیں 2 تو ہی کھیلنا تاکہ بھائی والی کا برابر ہوئے نا انہیں نہ صحیح میں 2 کھیلنا سا وال بھائی والی تھی سی میں جو آگا ساؤنڈ اللہ کر میں کوئی اپنے کاروبار وچ پا اے اسی 12 ڈبے ہیں پہ 12 تو ہی کھیلنا وقت کاروبار تھی سی تو سا کہیں نال کاروبار کرے سو تو آپ کو کچھ نہ کچھ دیمنا پوسی اللہ آدم میں تیرے پیسے کا محتاج نہیں کیا بات ہے بھائی کیا بات ہے سبحان اللہ تواڈی داد کو سلام ہے تواڈی توجہ کو سلام ہے میری لولو دعا کرے دی او بندے واسطے جڑا اوکھے کام وچ گزرے اللہ تیرے نال جو کاروبار کروں کوئی ٹھپی دیونی پوسی کوئی لکھت کرنی پوسی اللہ فرمائے نہ ٹھپی دے نہ لکھت کر ترائے کام چا کر تے کو گھاٹا ہی نہ وانڈے دنیا ایک تو ایک چیز کھڑے تے کو گھاٹا نہ وانڈے سارا زمانہ تیرا مخالف ہی کھڑے میں تے کو جتواما نہ کہ میں محمد میرا خیال ہے ہوں ایرا بن کے تقریر دا تواڈی توجہ دی سل آوے تے میں دیوار بڑھائی نہ اللہ دا اعلان ہے اللہ فرمیندے نبیاں دا سلطانہ شاہ زمانہ عرش تے آمن والا میرا انوکھا تے لاڈلا مہمانہ رب دا جج بھی ہے نبیاں دی لج بھی ہے غریبیں دا کج بھی ہے کعبے دا حج بھی ہے تے امت دی لج بھی ہے میرا محبوبہ اپنے امجے قوات ترائے کام چکرن میں نے کو پہلے آگے کو نہ چھیڑ بس جی میں کیوے ہے ٹھیک ہے تو میں کو شہباز کمر سمجھی بیٹھے اصلا توانے سہارے نے تھوڑے چلتے بدے کوئی اللہ دا سہارا بھی کہے نا اللہ رنگ لاوی اللہ دا اعلان کرو ذرا میں والدیہان اللہ فرمے دے تیرے امتی میں کو پیارے لگ دن انہیں کو آکو کچھ کام چا کرن میں انہیں کو گھاٹا ہی کہنا آمن دے ساں اللہ کیڑے کام فرمایا ان اللذین یتلون کتاب اللہ وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً يَرْجُونَ تِجَارَةً لَن تَبُورَ کیا بات ہے تواڈی میں بڑا راضی ہاں سپارہ ڈامائے سورت توبہ آیت نمبر 72 کیونکہ کربلا وچ بھی 72 سبحان اللہ موبائل آیا سپارہ نمبر ڈاہا آئے سورت نمبر توبہ آیت نمبر 72 اللہ فرمائے ترائے کام چکر تیرا میرا کاروبار شروع تیری میری بھائی والی شروع اللہ کیڑے کیڑے فرمایا ان اللذین یتلون کتاب اللہ جیڑا تیرا امتی روزانہ قرآن دے آیتاں بھی تلاوت کرے ہائے ہائے سبحان اللہ قرآن دی آیتاں بھی تلاوت کریں دے ان الذین یتلون کتاب اللہ جیڑا بندہ سویرے سویرے قرآن دی آیتاں دی تلاوت کریں دے اللہ دوچھا کام فرمایا وَأَقَامُوا الصَّلَاةَ اذان سن کے نماز چاہنی دے دے کئی بندے پیچھو دے دھیرے قابو تھی وہ قابو میں قرآن بیٹھا پڑھتا اللہ فرمے دے جڑا سویرے سویرے قرآن دی تلاوت کرے دے وَأَقَامُوا الصَّلَاةَ اذان سن کے نماز چاہنی دے دے تریچھا کم وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً میرے دکھتے ہوئے رزق وچوں لوگ کے تے ظاہر خرچ کریں دے یرجون تجارت لن تبور جڑا اترائے کام کریں دے این کام میں میں کو گھاٹا ہی کہنا تھی من کیا بات ہے ہاتھ بلند کر کے اینا مطلب اے ہے جڑا سویرے سویرے قرآن پڑھے
دیتا نہیں دے پہ 15 منٹ قرآن کو چاہے ہو موبائل کھلے سو یار دا میسج آسی قرآن کھلے سو پروردگار دا میسج آئے اور خدا دا نام لو اچھا صحیح چلو میں لے دوں گا سپارہ اچھا ٹھیک ہے ہاں ٹھیک ہے سمجھ آگئی فاتر سنانے کو بھی مسی پارا آپ سبحان اللہ وقت کے ہم مقدمہ کرنی تیرے میں ہوتے آپ سبحان اللہ سورت فاتر یہ بڑا پڑھا لکھا بول کے نہ سے اچھا تو کوئی نسانے میں فاتر دا معنی ہے کار ساتھ فاتر دا معنی کیا ہے کار ساتھ بھیما سپارہ سورت فاتر آیت نمبر 29 میں نے بھیلا دا بہت شکریہ میں تو ایک ہی سے کہا سبحان اللہ ہاں جی اللہ تیری حیاتی کرے بڑی میں لال ہوئے نہ بتا باتا سی اچھا پہلا کام کیڑا ہے ان الذین قرآن 1279 مرتبہ ایک واسطے ہوں دے اللہی دو واسطے ہوں دے اللہ دان جمع واسطے ہوں دے الذین ان الذین یتلون کتاب اللہ جڑے لوگ قرآن کی تلاوت کریں دن آئے ہائے سبحان اللہ قرآن کی تلاوت کریں دن اے پاؤ گرے بانے چھاتی جڑے سویرے سویرے قرآن پڑھ دے وے انہیں سمجھو تساں اللہ نال کاروبار ہی واسطے مولا کائنات کنے کوئی پوچھا یا علی تساں قرآن بہو پڑھ دے وے نماز بہو پڑھ دے وے فرمیندے ہن میاں گال اے جڑے میرا دل ہوئے کہ میں اللہ نال علاوہ میں قرآن جب پڑھتا جلے میرا دل ہوئے اللہ میرے نال علاوے میں نماز دی تلاوت کرے سبحان اللہ سبحان اللہ اور میں صدقے تھی ونیا ان الذین یتلون کتاب اللہ ہے او لوگ جڑے قرآن دی تلاوت کرے دن جتنا میرے عزیز بھیرا بیٹھے بیٹھے سویرے سویرے اٹھے کرو 10 منٹ قرآن چاہتا جڑے گھر وچ قرآن سفیل تے لاٹھے تھیا تے پیالہ کھانا پہ جڑی الماری وچ قرآن لاٹھے تھیا تے پڑھانا لا کوئی کہنی ٹی وی دی سکرین تا روزانہ صاف تھیندی پئیے مگر قرآن دے غلیف کو کوئی دیکھ کے راضی کہنی مائیوں کو سکھی دال کرے نا اگر قیامت الڈیوار حسین پوچھ دیتا حسین پوچھ دیتا کہ میرے دا مسئلہ تھے گبھرو قرآن دی ویل ٹر گئے میرے دا کھیر پیندے اصغر تھے لال ٹر گئے تے تیرے گھر قرآن لاٹھا رہ گیا تو ٹکے دی نیندر دی کتاب دا کھلے نہ ہمیں تے تے قرآن کیوں نہ کڑی کھویا کیڑا جواب دے سوئے میرے بھیراو اور تو سب موبائل چلا گھن دے وے کوئی جٹ کہنی وے گوگل کھول گھن دے وے کوئی جٹ کہنی وے لیکن جڑے ویلے نماز قرآن دی واری آوے سارے جٹا جٹ بڑھوی دے وے ان نہ کرو قرآن دی تلاوت کرو جڑے گھر وچ قرآن ہے سمجھو گھر دیں راضی رب رحمان ہے سبحان اللہ واہ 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 میں کو یاد آ گئی ہے ایک گال رئیس المحدثین حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ اٹھتے ویندے پن حج تے ویندے پن کعبے والے پاسے موئے مکے والے پاسے ویندے پن تے ایک ویرانہ آگے کیا دے دن ایک تھل دے علاقے وچ ایک بڈھڑی عورت کلی بیٹھی ہے کیڑی عورت ہے کابو تھی بھائی بڈھڑی عورت ایک بیٹھی ہے کہ سر دے اوتے چادر پاتی بیٹھی آپ کو پتہ لگ گیا ایک قافلے کنے بچھڑ گئی ہے وجنا این بھی مکے ہے حج دا موسم میں رہ گئی ہے آپ نے سوچا بھی میں مردا این عورت کو نال رلائی ویسا چنانچہ آپ اٹھ تو تلے لتھن آپ نے سلام کی پہ السلام علیکم ہائے ہائے السلام علیکم بھائی سن
جو جواب دیتے سلام قولا من رب الرحیم، سلام قولا من رب الرحیم۔ آپ نے فرمایا کمال و میں تک مولوی ہاں یہ بھی کوئی ملوانی ہے۔ آپ نے بات پوچھا میں جنگل کے روندی کیوں بیٹھی، وقت قرآن پڑھے وَمَن يُضْلِلِ اللَّهُ فَلَا هَادِيَ لَهُ، اوے حاجی آج کو رب رولے کو کون بولے؟ سبحان اللہ۔ آپ نے وقت سوال کیتا بی بی کتنا نمہارا تھی کہ لکھا بیٹھی گئی، وقت قرآن پڑھا سلاسہ لیال سویہ، میں بتائے نمہارا تے ترے رات تھی گئی۔ آپ کنے ٹھوٹے ہم چلڑے ہم مولانا صاحب سونا بیٹے سن دے وے، آپ نے روٹی سامنے چل رکھی، وقت قرآن پڑھا ثم اتیم الصیام الی اللیل، ابے حاجیہ میں تا نہیں کوئی روزہ رکھے نہیں تے میں رات کوئی روزہ رکھے نہیں۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے، سارے حد کہتے محتاج نہ تھی جی، میں صدقے تھی بنیا۔ آپ نے فرمایا میں نہیں کوئی روزہ رکھے نہیں تے میں رات کو بھی روزہ رکھے نہیں۔ آپ فرمائے اچھا بی بی ویسے کی تھا، وقت قرآن پڑھا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، حاجی آج نے تو مکے ویندا پئی میں بھی اڑی مکے ویندی۔ ایسے ایسے بزرگ بھی آئیں جنہاں دی زبان تے ہر ویلے قرآن ہوندا۔ آپ حیران ٹھیک ہیں، آپ فرمائے اچھا بی بی میں کر تو میرے اٹھتے بہوان میں مہار پکڑے نہ میں بھی تحج دے ویندہ پیاں، میں اٹھی کھڑیے۔ آپ فرمائے میں جو ہی میں دیکھن پیاں انہیں کو تڑکا دے کے آدیے جنہی اگال کی لیے پتہ نہیں کو سمجھ آنگی ہے کہنا۔ آپ فرمائے میں جو اٹھیے اٹھتے باہر لگیے میں دیکھن پیاں اور یہ خزل افر آنکھ تلے کر میں گڑے دے ہوئے ہوئے۔ آپ فرمائے میں حیران چھیگیاں والنے کو آئیے لا تسریب علیکم اليوم، آج تے کو معاف کر دیتے نہیں والنے کو میں نہ دیکھی۔ آپ فرمائے میں بہار پکڑ گئی دیئے میں پلہان تے بیٹھی آئیے سبحان الذی سخرنا ھذا وما كنا له مقرنین وإنا إلی ربنا لمنقلبون۔ آپ فرمائے پلہان تے بہ گئیے تے میں اٹھ دی رسی مہار پکڑ کے ٹورپیاں ٹردیاں بیٹھے میں گئے نا میرے بھیلاو کابو چھے بیٹھے میں گئے نا۔ آپ فرمائے میں مہار پکڑ کے ٹورپیاں، میری مادری زبان ہے فارسی، میں فارسی شیر پڑھن پہ گیاں، میں وقت کبڑی جو پہیے پلہان تے میں کہنے فقرہو ما تیسر من القرآن، حاجیہ میں کو ڈوڑے نہ سنوا میں کو رب دا قرآن سنوا۔ سبحان اللہ سے سبحان اللہ، کیا مجمع ہے کیا تازگی ہے جڑے کھڑے میں آنکھوں سبحان اللہ۔ فقرہو ما تیسر من القرآن، حاجیہ میں کو قرآن سنوا۔ آپ فرمائے میں قرآن پڑھن پہ گیاں جڑے ویلے میں کو مکے پاک دے پہاڑ نظر آئیں، میں وقت پوچھے ہیں بی بی اے تنسا تیرا پائے بھی ہے کہ کہنا، وہ پائے بھی تیرا ہے کہ کہنا، بنا او قرآن پڑھ کے آدیے لا تکف مالے سلک بہی علم، حاجیہ جنی شاید پتہ کہنی کہیں ضروری چھاڑ بین کر دیئے۔ میں چپ کر دیا چلے اگا پہنچا میں کہ اچھا بی بی گھارا لے دا تیرے کرنے نہیں پوچھ دا اے دسا تیرے دھیری پتر ہیں وقت قرآن پڑھے انما اموالکم و اولادکم فتنہ، حاجیہ مال بھی ہے اولاد بھی فتنہ ہو گئی ہے۔ آپ آدم میں کو پتہ لگ گیا بھئی دی اولاد بھی ہے تیری مال بھی ہے، لیکن فرمائے دن 28 دی مہارا تھی گیا ہن میں جتن بھی بولا، میں اپنی زبان چ بولا اور قرآن بھی بولی۔ اللہ اکبر سبحان اللہ، اور قرآن بھی بولی وچ بولیے۔ آپ فرمائے دن میں جڑے ویلے ڈٹھے بھئی ہن حاجی نظر آندے پہ احرام دا چادراں پاتی وجن، میں کہ بی بی تیرے کتنا پوتر ہیں تے کرے دے کیا ہیں؟ حافظ صاحب تو سبے کو جڑا ہے نا جی جوش دیتے میں ایک ساجہ آئے تے نہ سواب دا کوئی مل سی تے میں کوئی
بھائی قرآن پڑھ کے آکھے وَعَلَامَاتْ بِالنَّجْمِ وَهُمْ يَهْتَدُونَ ابے حاجیہ میرے تریے پوترن تے حاجے کو دسیں حاج کیویں کریے اللہ آپ آدھن ہون میں کو پتہ لگ کے بھائی ہون کے قرآن دی بولی کہنا کرے سی میں آگے چلو پترے کو ساڑھتا صحیح آپ فرمے دن میں کو رب کعبہ دی قسم دے ترائے پترن ایک دنا ابراہیم ایک دنا موسیٰ ایک دنا یحییٰ میں آگے پترے کو دا اپنی بولی وچ سکے سی لیکن وہ اپنے پترے کو بھی قرآن پڑھ کے سجاہے چاہ پہلے کو آگی وَاتَّخَذَ اللَّهُ ابراہیم خلیلا میرا خلیل پتر اوڑیا تجھے کو آگی وَكَلَّمَ اللَّهُ موسیٰ تکلیما اب میرا عالم موسیٰ اوڑیا تریجھے کو آگی یحییٰ خذ الکتاب بقوہ اب عالم یحییٰ بچڑا تو اوڑیا آپ فرمے دن ماں جو چنگی ہے پتہ نہیں تقریر پانی کریں دی پہیے کہنا توڑے دماغ چنگی دی پہیے کہنا آج انتری دیوارا تھی گئے تے انہی زمانی جو قرآن بھی آ نکل دے آپ فرمے دن تریے پترے کو سکے سی تریے جڑے لے آئیں تو مجھے کو ہاتھ لے دے نہیں آئے درود پڑھ لے آئے ہائے سبحان اللہ درود پڑھ دے آئیں فرمے دن جیوے ماں دے قدمے میں چھائیں ول قرآن پڑھ کے میں کو نٹھے سی ول قرآن پڑھ کے اپنے پترے کو آدھئے وَيُطْعِمُنِي وَيُسْقِينِ اب اندے واسطے کوئی ٹکر پانی کا انتظام کرو آپ اگر میں حیران میرے نالی قرآن کوئی سنان دی کیا بات ہے کوئی سنان دی کیا بات ہے یقین فرماؤ فرمے دن میں حیران تھی کیا بھئی وجہ کیا ہے میرے نالی قرآن پڑھ دیئے پترے نالیاں لے دیئے قرآن پڑھ دیئے حافظ صاحب سونا کھڑا سو دے اللہ پڑھا نصیب کری آپ فرمے دن تریے پترے کو نٹھے سی واقعنے کو آدھئے وَيُطْعِمُنِي وَيُسْقِينِ کوئی دے واسطے روٹی دا انتظام کرو آپ فرمے دن تریے پتر آگن ایک دسترخوان بچھائے پہلے مٹھی ڈش رکھیے بھئی نمکین ڈش رکھیے وال مینو دیکھ کے نا قرآن پڑھ کے آدھئے کُلُوا وَاشْرَبُوا حَنِيئًا بِمَا أَسْلَفْتُمْ فِي الْأَيَّامِ الْخَالِيَةِ حاجیہ مٹھا بھی کھا سبحان اللہ مٹھا بھی کھا نمکین بھی کھا آپ اگر میں 7 گرام پاتن 8 گرام تے میں روٹی رکھ دیتی ہے میں انہیں تریے پترے کو آگے وہ بالو توڑی اممہ پورا مہینہ دی رات میرے نال رہ گئی ہے چھٹانی بولی ہے قرآن بچو بولی ہے ان توڑی ماں کو کیا ہے انہیں تریے پترے عبداللہ بن مبارک دا ہاتھ پکڑے تے خانے کعبے دے نال گھن گئے نا اور بابا حسن شاہ بخاری دے آستان دے آمن والو تقریر توفہ سمجھ کے قبول کرے جا فرمے تریے کعبے دے نیڑے گھن گئے آدھن حاجیہ ساکو کعبے دی قسمیں اسا جٹن لاہور سنبھالے ساڑی ماں جٹن بولی ہے قرآن دیاں ایتاں پڑھ کے بولی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حیدری جی ہاتھ جاگے نعرہ حیدری اور نبی سلطان ڈٹائی سبحان اللہ نبی سلطان ڈٹائی سونا قرآن ڈٹائی نبی سلطان ڈٹائی سونا قرآن ڈٹائی تیری بڑی شان مولا شاہ زمان ڈٹائی اللہ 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 ہاتھ چلے لے دا سارے چاہو لیوے چلے دا بالکل نہ چاہو اللہ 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 شاباش شاباش آج تاریخی مجمع عمران پہلے میرے جلسے میں اتنا مجمع نہیں ہوتا آج اس بہت مجمع ہے کہ میں چاہنا اس شیر میں ضرور پڑھا سبے سیٹی بیٹا توجہ شمس الدوحا دیتائی بدرندو جاہا دیتائی تیری بڑی مہربانی محبوب خدا دیتائی اللہ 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 جی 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 اٹھی کے نعرہ مار اٹھی کے نعرہ مار نعرہ تکبیر رسالت ہاں
यारी अला पीर निताई तेरी बड़ी शान मौला हसन अमीर निताई अल्लाह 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 जी जी बदरे मुंडीर निताई यारी अला पीर निताई तेरी बड़ी मेहरबानी सैयद हसन शाह पीर निताई अल्लाह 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 हाथ बुलंद करके नारायण हाँ जी अल्लाह नाल तिजारत करने में कितना चीज़ां जरूरत है सिपारा बहीमा सूरत फातिर आयत नंबर 29 अल्लाह फरमाते पहला काम है कि जेड़ा बंदा कुरान की तिलावत करे जेड़े चिट्टी दाढ़ी वाले मेरे भिरा बैठे जिंदगी का कोई पता कह नहीं पंजवीं सतावीं भारत के बाद एक मेहमान आदा पे मेहमान की कदर करने वास्ते होने नाल तैयार थी वजो होने नाल तैयार थी वजो होने नाल तैयार थी वजो खुदारा सवेरे सवेरे बड़े वेले उठा अलमारी विचों कुरान खोया कुरान खोल के गलेफ खोल के कुरान को चुनिया ही सही कुरान को खोया भी सही एक दीवार कल्ला पढ़ से दूसरी दीवार कल्ला पढ़ से मल्ले खड़े ना तीसरी दीवार तेरी नो कोई हया आवन पे सी क्या बात है सुभान अल्लाह नोह को भी हया आवन पे सी अठवीं दीवार तेरी बुढ़ड़ी भागाली साड़ी भाभी सैन को भी हया आसी भाई ये पढ़दा बे मैं क्यों ना पढ़ा जले तू पढ़ से ते तेरी कुमार पढ़ सी वल तेरा पोतरी कुरान पढ़ सी वल हाली दा रोजे गुजरी होसन 11वें रोजे ते तेरा पोतरा सी दादू अब्बा मैं भी मौली साहब करे कुरान पढ़दा क्या बात है सुभान अल्लाह जी मेहरबानी मोबाइल चलावन तै सिखाया कहीं नहीं तै चलाए पोतरा सीख गए तै चलाए सिर्फ पोतरा सीख गए उको चार्जर करन दा तरीका कहीं नहीं सिखाया उन्हें किते चार्जर ए पे ते सोच ए है वो अपने आप मोबाइल को चार्ज नहीं ला के ते सारा काम सीख गए अगर मोबाइल सीख सकते ता ईमान नाल दसा तेरे कुरान पढ़न नाल तेरा पोतरा कुरान दा कारी नहीं बन सकदा अगो सुभान अल्लाह जी तुम्हारी क्या बात है अल्लाहु अकबर कबीरा अगो अल्लाह फरमाते व अकामुस सलाता कुरान पढ़ नमाज पढ़ नमाजी और नाराज तक जिधर बैठ गया बंदेगा नमाज नहीं पढ़ते नीचे पढ़ते मेहरबानी करो नमाज के बगैर गुजारा करें इमरान भी मैं आता नमाज के बगैर गुजारा करें जेड़ा बंदा नमाज नहीं पढ़ता ना नमाज नहीं पढ़ता मैं तो लिख देना ऊंदे कने कुक्कुड़ चलता है जेड़ा टाइम ते बांगड़े ने ते वाल वाले हया कर मैं गंदा पानी पी के निमी भूल जा तू कलोकियां खा के भूल जा मैं गलत बैठा था नहीं कोई तस्दीक फरमाओ कुछ देर नहीं करो कुछ तो करो ना मैं कोई ईमानदार दसो जेड़ा स्टेट सेक्रेटरी बेटा नमाज नहीं पढ़ता ओए उंदे कने तो कुकुड़ चंगा नहीं चलो कुकुड़ कने शायद पड़ा ताल्लुका खराब होवे मैं डॉक्टर सेना जेड़ा नमाज नहीं पढ़ता उंदे कने ते बीकेर वेले जेड़ा खोखे विचों कबूतर निकल सी ना कोई चंगा नहीं मालिक खोखे विचों कठेडे कबूतर ते हाली बाज दा सटेला वाला होवे हाफिज है ते वाला दे उड़ामा ते कबूतर भी मैं दुगज़ा नहीं खेले इमरान कबूतर वाल बुढ़ी पौंदे कबूतर ए नहीं आता यार डोंगरी विच पानी तो पीवने में आवने वाला गाल पानी नहीं पीवने दा ना कबूतर है पियाना असली नस्ली कबूतर है तो वो उड़ता खड़े उड़ते बेटा तेलो खड़े भी कहीं मिले सदे मैं कहीं ना फरमाने विच ना आवा ते कबूतरी बाज दे मुंह में नसवार भी है ते बीड़ा भी है ते आप ऐसे कबूतरी बाज आके आ कबूतर इंडिया का निमिया का चक्के थी निमिया का तुम्हें को बात भाग सब ऐसे में कहना ना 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 कबूतर को तया के आ कबूतर पर इकट्ठा करके मेरे सामने आके ठहर
محمد عربی دا تیری واہ والا سانو کہنا بچے سی تو متھا رکھے سے سارا کام بن گئے سی تو نماز پڑھ سے تو کام بن گئے سی میرا کام بن گئے سی اسا کیا پتا شاید یہ داڑھی رکھی بندے ہیں تو تقریر نہیں کھاتے اسا قرآن یاد کی بندے ہی واسطے بھی مطلب تھا وہ بول کھڑ میں کھیر کوئی نہ پی ماننے میں ساڑھا مطلب مطلب چلو تو تا نیک تھی نا وہ تیری وجہ نال مطلب ساڑھا کام ستھر تھی بجے تو محنت کر کے محنت دا سلا جانے خدا جانے تو نیوا مال کے رکھ جا نیوا جانے ہوا جانے اے پوری تھی وے یا نہ تھی وے مگر بیکار نہیں میں دی دعا شاکر تو منگی رکھ دعا جانے خدا جانے آگو سبحان اللہ ہاں بھائی ایک دفعہ ڈسو سمارا کیڑا آئی مجھے میں نہیں سارے بابیمہ سورت کیڑی گئی آیت نمبر 29 کتنا کام کروں تے اللہ نال کاروبار تھی دے پہلا کیڑا ہے شاباش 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 بالا اٹھی گھڑ میں ٹھیک ہے دسا پہلا کیڑا ہے واہ بھائی واہ دوسرا کیڑا ہے نماز ٹھیک ہے بھائی بنا دے تیری سمجھے صحیح کہیں پہلا ہے علاوہ دے قرآن دوسرا کیڑا ہے نماز ایک سجری فجر دی نماز پڑھتے ہوئے یہ سب تو پہلے کہیں پڑھی گئی ایسا کیا یاد کر سکتا سے لیتے ہیں جیڑے ویلے تو سب فجر دی نماز پڑھتے ہوئے نا یہ سب تو پہلے توڑے ویلے پیو نماز پڑھی گئی باپ آدم علیہ السلام وہ دنیا جنت کی چوائے نا سری لنکا دی زمین تے اندھارا وڈا ہا تے ہاتھ نہ نظریں اللہ سے ہم نے کو تو ہاتھ نظر نہیں آنے اتھائی دعا کی تو نے اللہ صبح صادق دا بیلا کیتا نظر آبن پہ گی ہر شے آپ نے اتھائی کھڑ کے دور کا نماز پڑھی تے بلا کھانے لگے ربنا ظلمنا انفسنا وَإِلَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ میں دا اپنی جان دے ظلم کر بیٹھا باس تمہیں کو معاف کر لے میرے تے رحم کر جا اللہ فرمایا تیرا نور رکعتیں منظور ہیں تیرے اوتے راضی بھی تھی گیاں اللہ کتنا راضی تھی فرمایا تیرے اوتے بھی راضی تھی گیاں آخری نبی دے امتے کو بھی اکثر جی میں توڑے پیو ڈو پڑھے تو سائی ڈو فرض پڑھو جی میں انہاں تے راضی ہوئے انہاں تے راضی کیا بات ہے بھائی کیا بات ہے سبحان اللہ بھی پڑھے لکھے لوگ بیٹھے بیٹھے ماشاءاللہ اے سوہے تا 4 رکعتاں سب تو پہلے کہیں پڑھان ہیں 4 رکعتاں سب تو پہلے کہیں پڑھان سب تو پہلے بھائی جان حضرت ابراہیم علیہ السلام پڑھان جڑے ویلے پوتر بھی بچ گیا تے اتو آواز ای وفدیناہو بذبح عظیم وخلیلا تیری تا قربانی بڑی عظیم ہے قد صدقنا الرؤیا انا کذالک نجزی المحسنین وہ نے خواب کو سچ کر دکھائے آپ نے سوچا پوتری بچ گئے وہ بھی راضی تھی گئے پوتر دے بچہ نے جنور رکھاتا اللہ نے راضی تھی مانے جنور رکھاتا 4 فرض پڑھوں نے ویلا ظہر دہا اللہ ہون راضی ہیں فرمایا تیرے اتے بھی راضی ہیں آخری نبی دے امتی تیرے وانگو 4% تیرے وسیلے انہاں تے بھی راضی تھی ویسا پہلے پڑھی جاوے حضرت یونس علیہ السلام جلے مچھلی دے پیٹ میں چھاننا پسے تے چاہی دی مہارا مچھلی دے پیٹ میں چھان ولا کھنگے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ سینا بس تو ہی سایہ برکتاں تے جائیں تو نے رحم کرے سے مت ظالمین چاہے سا اللہ راضی تھی یا مچھلی کیوں کھونے میری امانت واپس کر مچھلی یونس نبی کو باہر چکٹھا آپ نے 4 رکعتاں پڑھا مچھلی کے ڈھیٹی چو نکلن دی خوشی ہے دریا بھی چو نکلن دی خوشی ہے آپ نے 4 پڑھا اللہ ہونٹ ترا دی فرمایا جی میں تیری اوک ختم کی تھی آخری نبی دے امتی میں 4 پڑھ سے انہوں نے دی اوک ختم کر دی
سیاں میں کہ 4 رکعتاں رہ گئے آپ ڈر دی وجہ کرنے نا 4 دی نیت کی تو نے ویلا مغرب دا 3 رکعتاں پڑھ کے سلام جب پھر انہیں اٹھی کے کھڑ دنو واللہ سیاں میں وال پڑھتا پر میں وال نہ پڑھ اصل میں 3 قبول کر دی جا اللہ نہ 2 نہ 4 3 فرمایا نہ گھبرا اے تیرے 3 زندہ راسل اللہ کی نے فرمایا آخری نبی دے امتی انہیں کو 3 فرد دے ساتھ تیرے مانگو 3 چپڑ سن جنہیں تیرے ہوتے رازیاں انہوں نے بھی انہیں راضی تھی دے ساتھ والد تو سا عیسیٰ میں نے 4 پڑھتے ہوئے ان بارے میں دور ہی بہتا ہے حضرت موسیٰ علیہ السلام سب تو پہلے پڑھیاں یا میرے نبی پڑھیاں ہون ایمان نہ رسو تو سا تلاوت ہی نہ کرو تو سا نماز ہی نہ پڑھو تو بات کاٹھے ہی میں تو سمجھا کیا ہوتا وہ بالے میں ہوتا سا سمجھے گا ایسے راضی سپارہ کے ڈائی بولو تے سورت آیت نمبر ان الذين يتلون كتاب الله واقاموا الصلاه وانفقوا مما رزقناهم سرا وعلانية تریچا کام میں ہے ساری راہ تے جڑے لوک کے تے اعلانیہ طور تے خرچ کریں گی یارجون تجارت لن تبور اے او تجارت کریں گے پھر جن دے وچ انہاں دا گھاٹا ہے دیکھ سکتی آپ کا نام کیا ہے بیٹا دور محمد قادری این آیت میرٹ تے ایک ہستی ذہن چاہ گئی اگر آپ کو تمہیں ذکر کر جڑا قرآن کی تلاوت بھی کریں دے نماز بھی تے ساڑے راہ تے لوگ کے بھی تے اعلانیہ خرچ کریں دے اللہ فرمائے دے او ساڑے نال کاروبار کریں دے عمران ہی آیت دے ہوتے ایک ایسی ہستی بھی ہے جنہ ذکر میں کرنا چاہنا او ہستی کون ہے جنہ دنیا تے آئیے گھر اللہ دا اوئے ہوئے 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 اچھا سمجھ آ گئی ہے چلو جنہیں کو بھی سمجھ آئی میں اتھائی آگے سمجھا دے سا آئے تا گھر اللہ دا تے اُنی ماں نے اُندا نا حیدر رکھیا حالی بھی سمجھ نہیں آئی تا اُندے پیو نے اُندا نا سفدر رکھیا اُندے وڈے بھرا نے اُندا نا زرگام رکھیا اُندے نبی نے اُندا نا علی رکھیا تے رب نے اُندا نا علی المرتضی رکھیا اور میں صدقے تھی ونیا اے جنہیں دا ہاں ٹھردا پہ سمجھ نہیں آئے تو سر جنت ویسو جنہیں کو قبلہ تھوڑی پیت نکلن پہ گئی ہے تے وبریشن دا شکار تھی گئے وے والا اپنا ایمان دا علاج کراؤ کیونکہ نبی فرمایا یا علی منافق تیرا ناچے سی کہنا تے مومن تیرے بغیر راسی کہنا اوہ ہوئے ہوئے اے نا دور محمد کیا بات ہے اے نا دور محمد انت بلند کر کے نعرہ حیدری نعرہ حیدری میں صدقے تھی ونیا اے قرآن دی اتنا تلاوت کریں دے حضرت عبدالرحمن جامی رحمت اللہ علیہ فرمے دے جہاں ایک جلسہ پیا تھی نہا تے عبدالرحمن جامی ساؤنڈا لیا تقریر پہ کریں آپ نے فرمایا علی او ہے جڑا گھوڑے دی رکاب وچ پیر رکھے والزین تے بہوے دوچھا پیر رکاب وچ آوے تے سارا قرآن ختم تھی ویندے سامنے ایک مولوی پھنس گیا تو میں کہ ہیں سی عبدالرحمن جامع کوئی ہاتھ ہولا رکھو 114 سورتائیں 13 سپاریں اے بھلا کوئی گال ہے اسا کہنی سے پڑھ دے قرآن شریف علی کوئی نمہ پڑھ دا ہا ایک
پھیر پیندا ہا دوسرے پاسے رکھیندا ہا قرآن ختم تھی ویندا ہا آپ نے فرمایا ابال ہی ماں دا چنگا پترا حوصلے نال سن تیری میری صرف زبان قرآن پڑھ دیے علی دے جسم دا ایک ایک وال قرآن کیا بات ہے ہاتھ بلند کر کے حیدری حیدری کیوں نہ کھان نرمبار علی دا حبدار علی دا نرمبار علی دا حبدار علی دا نرمبار علی دا حبدار علی دا اوہ جنتی جہاں تابدار علی دا نرمبار علی دا حبدار علی دا اللہ سنیا جڑے ہاتھ چمدے پہلے ہاتھ حضور دے روزے کو لگے نرمبار علی دا حبدار علی کہنا میں سارے کو قید کر دوں میں یہ کھڑ دی یہ کھان پیر کھڑا ہوئے نرمبار علی دا حبدار علی دا نرمبار علی دا حبدار علی دا نرمبار علی دا حبدار علی دا سونے آقا دی زبانی علی حق دی نشانی سونے آقا دی زبانی علی حق دے نشانے کیویں کرے سے تو منکر کیویں کرے سے تو منکر انکار علی دا نرمبار علی دا حبدار علی دا نرمبار علی دا حبدار علی دا کر قرآن دا نظارہ پڑھ تو چھویسی پارا کر قرآن دا نظارہ پڑھ تو چھویسی پارا صدیق عمر عثمان صدیق عمر عثمان ہے یار علی دا نرمبار علی دا حبدار علی دا جڑے ہاتھ چاہتی بیٹھے رہے بھائی کیا بات ہے نرمبار علی دا حبدار علی دا نرمبار علی دا حبدار علی تو محمد مائی ہے جملے علی المجاہدین سجدے سامنے پڑھے لگ میرا دل کرے دا میں پڑھا جا میں آنکھ دیتا ہا شوگر دے مریض کو مٹھا نہیں پچدا بلڈ پریشر دے مریض کو لون نہیں پچدا یورک ایسا ڈالے کو بڑا گوشت نہیں پچدا دل دے مریض کو گھیو نہیں پچدا میدے دے مریض کو پانی نہیں پچدا تے گندے خون کو علی دا ذکر نہیں پچدا نرمبار علی دا حبدار علی دا نرمبار جی مہربانی ہاتھ بلند کر کے نعرہ قرآن دا نظارہ پڑھ تو سب بڑا سفر کر کے آئے دل تک کرنے میں تھوڑا منہ چمکی نا اللہ تاری حیاتی کرے کر قرآن دا نظارہ پڑھ تو چھویسی پارا کر قرآن دا نظارہ پڑھ تو چھویسی پارا صدیق عمر عثمان صدیق عمر عثمان ہے یار علی دا نرمبار علی دا حبدار علی دا نرمبار علی دا حبدار علی دا ہاتھ بلند کر کے نعرہ حیدری اللہ محمد چار یا حقیقت کلو فرید بابا سبحان اللہ آئے بابا جتنا بندے ملائے میں ان کو سا نہیں کٹھائے
100 रुपया इमरान को इनाम दे दो तेरी मेहनत है यार अगले साल वापस कर देंगे और अच्छा यार अख विच दीद दित्ती सुबह शहीद दित्ती तेरी बड़ी शान वाला तेरी बड़ी शान मौला बाबा फरीद दित्ती अल्लाह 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 सुबह शहीद दित्ती तेरी बड़ी शान मौला बाबा फरीद दित्ती अल्लाह अल्लाह हाथ जाके अल्लाह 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 से हुसैन दित्ती दुनिया दा रैन दित्ती तेरी बड़ी शान मौला गाजी मुमताज हुसैन दित्ती अल्लाह रसूल होवे इन महफिल को खुश देख के खुश बीबी बतूल होवे अल्लाह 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 आपको सुभान अल्लाह अली कुरान ही पढ़ते अली नमाज ही पढ़ते काका सही नमाज ही पढ़ते इन्हें जो काफिर तीर मार देते इनको सत्था ला देवे इनको क्या देवे पाटे उर्दू में जाते हैं रान साढ़े मुजफ्फरगढ़ मुल्तान वाले आते हैं सत्थल चलो कई गाल तक काका बोलो बाटा खेचड़ी मरदी रान के तेरी मरदी पीर भाई सत्था ला के तेरी मरदी काफिर जो तीर मारे ते तीर इटो गए ते इटो निकले कहीं आके सही कट्ठो तीर नौकर आदे अली दा और ना कट्ठो मेरा अली नमाज पढ़ सी मैं कट गिनसा उन्हें आके खून से थी सी फरमाया तू सब दिखा है पता ही ना लग सी बड़े मुर्शिद को हाय हाय मेरी बजा ले सही मैं उन्हें जिक्र क्यों ना करा कि ना आपकी जिंदगी में 65 हज की जन मैं वो पीर मंजूर शाह साहब को किमें बोल सकता जिन्हों की 65 हज आय आय सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह मुरीद जन्ना नहीं बने ना वो दे हम पीर दा दीदार ही कर रहे हैं सिराजे मुनीर दा भी दीदार कर रहे हैं ओ पीर बाबा मंजूर शाह जड़ा अहले बैत दा जिक्र बाद में करेगा हंजू पहले आ गया आपको सुभान अल्लाह अली मौला दी सत्थल विच रान विच पट विच जड़े ने इडो तीर लगे इडो अजान थईए मौला अली नमाज चली दिए इमरान में ठीक बैठा पढ़ता पक्की गाल है अच्छा ए इन्हें नमाज पढ़ते पे वल रकू जो कीते ने सजदा कीते ने जनाब कमर संग का जनाब कमर अल्लाह को सलामत रखे यकीन फरमाओ आपकी पट मुबारक में जो तीर कट दिते ने ते हजरत अली को पता ही नहीं लगा सारा इन जुमले ते जेड़ा बंदा ना बोले या तो मेरा ख्याल है वास्ते गाल में शे नहीं कोई था तो मस्जिद में बिजली चली बनो मौलवी साहबान को ने पूछो बंदे ना नमाज नहीं करने खड़े नमाज नहीं करने कहना भला यूपीएससी ने मंगवे दे अगो हा अली जले नमाज पढ़े सीधे तीर छिक दिते ने कई पूछे या अली तीर छिक दिते ने तो पता ही नहीं लगा फरमाया अली इथा होवे हा तो पता लगे मामा मामा ओए होए होए हाथ बुलंद करके नारा है कुरान की तिलावत में भी अली आला नमाज में भी अली और बाकी रह गई अल्लाह ने रात खर्च कराने तवल में को सीधी गाल
دسو یہ سورت دہر جڑی نازل کھئیے حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا ایک کیڑی شان وچ نازل کھئیے تا جواب اسی علی مولا دی نگرانی ہے جنہاں نا اما فضاہا او یتیم کو مسکین کو تے قیدی کو ترے دیوارا مغرب ویلے روٹی دتی ہے اللہ نے پوری سورت نازل چکی دی ہے ہن آپ اندازہ کرتے دل وچ عدالت ہے عدالت وچ ایمان نظر آئے تو دیوانی فیصلہ نہ بنا نقد فیصلہ بنا جی نگرانی دی سخاوت تے قرآن نازل تھی وے وہ علی کتنا بڑا سخی ہو اگر اجازت دے میرا مجمع تا عمران دا بہت زیادہ حکم ہے کہ ساکو تو مولا علی دی شادی سنواوی اے ٹائم تو آڑے کنے جنہیں کھڑے تھے تو آڑے کنے یہ اور صاحب اے میرا اللہ کہنے حیاتی کرے تیرے سینے میں قرآن محفوظ رہا علی دا ذکر بھی عبادت علی دا چہرہ بھی عبادت اور باقی یہ نہیں کہ زمین صحابہ کو اسے منے لے جنہیں ایسا سنی منے لے کوئی مان نہیں چلے سیفی صاحب ایمان نال نسو دھیریاں لے بیٹھے ہیں ہر چوتھا بندہ دھیریاں لے بیٹھے میں آپ دھیریاں نا میں دھیریاں نا چھی میں جا دھیریاں اللہ انہیں دنوں قدر چلے گئے چار بیٹیاں دیاں شادیاں میں دھیریاں دیکھو ایمان نال دس میرے دھیری دی شادی کھئیے تو جڑے میرے دھیری دی شادی دے وچ میرے دھیری دی شادی دے گواہ آن میں کچھ چنگے لگے میری بیٹی دی شادی دا گواہ نکاح دا جڑا گواہ میں کچھ چنگا لگے کہ کہنا بندے دا پتر من بطول دی جڑی شادی ہے نا ان دا پہلا گواہ ابو بکر صدیق سنیو بالکل بھائی پاس نہ جدا کرو دین سیدھا ہے اینے بچے دا جیڑا نال رستہ چلاوے ہوندے نال ٹر گیا نا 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 حضور دے یارے نال بھی پیار حضور دی آل نال بھی نہ کہیں دے نارے دے بکھے ہیں نہ کہیں دے داغ دے بکھے ہیں اسد نبی دی محبت دے بکھے ہیں یقین فرماؤ عمران میرا پتر ہے اے میرے نال پیار کریں گے تو میرے سامنے خاندان نال بھی پیار کریں گے اگر میرے نال پیار کریں گے میری جماعت نال بھی پیار کریں گے اے میری جماعت میں کوئی گال کرے تو میں گھر آمن دے سامنے اور میری جماعت میں میری پتر پیار اور تو میری جماعت میں خلاف ہے اے میرے سامنے تو کوئی گال کرے میں آمن دے سامنے سے چلی تو میری تقینہ سن نہیں میرے کیوں دی جاتے ہیں دادر کو خوف کر حضور دے چار ہی تیار ہیں تو شور ہے ان کا تو جواب رہے ہیں تیری لڑائی کے جنال ہے ساتھ ہے آرام نال عقیدہ آرام نال بیان کری دے لوگ نے دل نہیں ترونے لے سیدھا تو اپنا سیدھا نہ کہ تھوڑی اپنی مرضی اپنی کمرے اپنا حساب ہے ساڑھا عقیدہ ہے تیرے درد دے کتیاں نال بل صحابہ تا سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ نبی نال پیار کرنے ہیں سارے پلے بھائی کیسا کہنے ہیں پیار کرنے ہیں قرآن کی قسم ہی نبی نال پیار ودیش ہے کیا بات ہے بڑے بچے نہیں ہیں سیفی صاحبہ میں کیا پڑھا ایک شادی ایک حاجی جو کیا حج کرنے عمران حج کرنے دیا تے ہوٹل دے روٹی پہ کھا رہے روٹی بھی کھانا ہے دہی سامنے آگئی دہی ساڑھے حاجی میں جب مرنا ہے ساڑھے سمجھے تو بیٹے ہیں نا تھا تب سے کریں گے یار تو فلانے ملک کی دہی آگئی بابا کیلا ایک جنہ آگئی سبزی ایک جنہ آگئی اے نام سے دے سکے دے ملک
کھانے کھانے آگے دہی کھٹی ہے یہ آگے سی نا دہی کھٹی ہے نبی کوئی جملہ چنگا نہیں لگا رات ہاتھ میں چڑھانے چل حجوان اے کو جلے مدینے دی دہی چنگی نہیں لگی تو آیا کیا کرام ہے دیکھو حضور آکھن نکل میں نودا کو پھکا بچ دے سویرے اٹھے مولی صاحب کرنے گئے انہیں آلے ان نکل میں نکل میری نوکری نہ خطرے لے سکتے موزن کو موزن آگے پر رہے ہاتھی دیکھی لے آیا ودا ہی حضور نراز تھی ویسن گلی ویچ روندہ ودا ایک مہنگ بندہ ٹکر پہ وہاں کے خیر ہے وہاں کے یار ادا کل میں دہی بیٹا کھانا میرے منہ جو بھت حالات نکل کے نئی دہی کھٹی ہے میں راہ سکتا ہوں دور آ کے چل نکلوائیں دیکھو میرے مدینہ دی دہی چنگی نہیں لگتی میں مسجد نبوی دے امام کرنے دیا ہوں بھجا چھوڑے موزن کرنے دیا ہوں ریڈنگ لگانی تھا یار میں ان کلے بجا او ملنگ بندہ وہاں کے احد میدان چلا میں اتھا آئی حضرت امیر حمزہ پاک دی قبر کہ اپنے چاچے دی گال مان گئی سی اساں تھوڑے نہیں اپنے چاچے دی گال مان گئی سی ترائے نمہارا حضرت امیر حمزہ پاک دی قبر تے تیرے ہنجو دی قسم میں بیٹھا رہ گئے تے رو کے آتے صحیح معافی منگوا دے چوتھی نمہار قبر جو آواز ہے یہ حاجیا میں تیری سفارش کی دیئے حضور فرمیندن میرے امجھے کو آکھ تو ساتھ میرے یارے یا گال نہیں کریں دے میں کو تو مدینے دا پتھر ہی بڑا پیارا لگ دے اپنا قیدہ رکھو سر سارے کنے ہنجوں دے علاوہ یا لفظوں دے سوا کیا ہے نہ ساڑھا نماز نہیں قابل نہ ساڑھا تلاوت نہیں قابل آؤ اجازت لے ہو تو آپ مولا علی سرکار کی شادی سنواما چاہتا انہی حوصلہ افزائی کیتی کرو ساری انہی قوم قائم دائم راوے انہا خاندان قائم دائم راوے محبت کریں دے وہ محبت چاہوے نہیں ہیں میں تائی کو آگے ہوں ایک دفعہ گلیا مولوی سڑوا بھی ہر سال میں ہی تھامڑے کہ جوان اڑگا نہیں ہوں میں کیا کر رہا تائی بڑی مہربانی تو سمجھار کرے میں حضور کریم جنگ خندق جیت کے مسجد نبی وچ آگئے ٹائم ہے بڑے کنے کی میرا دل ہے بھائی حق بے شک بیٹا بیٹھ ساتھ تو سب مٹی بہوئے تلے میں کو بتائے جا تائیں کافی بنائیے ہوں کھائے ان کو کچھ نہ کھائے اگلے سال انہیں کنے بات انتظام کرے ٹھیک ہے آواز یہ پہی میں آپ کو روکی بیٹھا بھائی بنو سے مولانا صاحب بھائی بن اللہ حضور کریم صلی اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خندق علی جنگ جیت کے شوقت میرا نبی مسجد نبی آگے صحابہ کرام کا مجمع میرا نبی فرمائے صحابہ جی کعبے دا کعبہ فرمایا علی کتھا ہے بھائی در محمد پر احسان ہے سونی محفل بنائی گے اللہ کا کوئی لاجت دے سی علی کتھا ہے حضرت بلال آدھے آقا ہی تکائیں نا آپ کو تقولا نا فرمایا وان دولا علی سامنے آکے کھڑا سامنے آکے پیار دیکھو نبی علی آپ فرمائے دے یا علی پتہ نہیں کام شام دے کیا بدا میں دیکھو بلال ساتھ ہے جی سے یاد دیا فرمایا میرا دل ہے آقا کیڑی شاید دل ہے تسا حکم کرو فرمایا میرا دل ہے میں تیری شادی کرا ایک جملہ تلے نہ سکتا ہے زمین تے نہ سکتا ہے صرف محسوس کرا ہے کہ علی دا شان کتنا ہے کہ والے نبی علی نال پیار کتنا ہے فرمایا یا علی میرا دل ہے میں تیری شادی کرا اچھا آج دا کوئی چھوار ہوئے جوان ہوئے آگیا جی بجا میں اتنا بڑا جوان ہاں میں ہر جنگ جوینا کافر ملے کنے مردے میں کل میں عمر بن عبد ود کو مارے انتر کو مارے کافر ملے کنے اوہیں در دن میں اللہ دا شیر ہاں
تو آپ کو کہیں لوڑ ہے لیکن اگو علی ہاں انہیں اکھا میں جو ہنجم آگئے فرمایا روندہ کیوں ہوئی آدھے سے یہ سوال تا اممہ ہوئے ہاں کر رہے ہاں تو ساں یہ سوال کیتے میرے کو اممہ یاد آگئے فرمایا نہ گھبرا تیری ماں میرے کو بھی تب پلے نہیں رہ گئی میرا دل لے میں تیری شادی کرام سوکتی جملے دے خطابت میں کیا بیان کر رہا علی فرمائے سے جی میں تواڈی مرضی ہو گئے فرمایا چلو مرضی تو میری ہے میں تیرا رشتہ کرے نہ تے کو اے پتہ ہے میں تیرا رشتہ کتھاں بیا کرے ہائے ہائے وال پتہ نہیں ملوں نہ ملوں حضرت علی فرمائے سے میں کو پوچھا کہ کیا لوڑ ہے میں کیوں پوچھا تو سب میرے مالے کی ہوں اتھا ذرا رک بھئیو کئی اتھا میرے دھیرا بیٹھن جڑے روندے بدن پوترا دے مائیں کیوں چاچے دے گھر پر نہیں جا تو نہ گھندے میں مجھے بھالا نہیں لیے کئی اتھا چکے ناڑی نالے روندے بیٹھن اور پوتر بھی اتھا جایا بیٹھے او آدھے میں تے کو ماسی دے گھر پر نہیں نہ او آدھے کیوں پر نہیں ہوں تو رنگ بھی ٹھیک کہہ نہیں اچھا وقت تو جنتی منگ نہیں اتھاڑ بٹھئی جنتی دا کہنا تو جے کو پسند کرنے ہوں یا ترائے اکھی ہیں یا ترائے جنگھر بوٹی نہیں بھی مردہ جیڑی تیری ماں تیرے منہ میں تکتی روٹی نہیں رکھیں دی پتر دا منہ سڑ میں سی وہ تیرے واسطے گندی کمار بولا میں تیری جوانی کے وہ باہر نہیں دیں گی نا میں کیوں پر نہیں جاؤں چاچے دی تھی تو رنگ ٹھیک کہیں نہیں میں تیرے کرنے سورج سویرے پوچھ کے نکل دے ٹوپی عمر کو شادی میں جو خوش رکھے ہیں کیا پتہ کوئی عرصہ پی آئی تھی بھئی جنن دا نا کی تئی بے حجاوا تیرا بابا اور بزرگے میں پامن جو گا کہیں لوگ اگر چپ کر میں ہوئے آج تا بولے پرون کیوں بولے اور میں کوڑی تبلیغ کرے نہ بیٹھا میں تھوڑی نسلیں کو سمجھے نہ بیٹھا سارے میرے فرائض شامل ہیں میں انہیں لکھے بالے کو سمجھے نہ بیٹھا کوئی بھی آنا سن سی یہ بال نہ سن سی تیرے حنجو کو سلام ہے میں کیا کروائی میرے سامنے سونا نبی فرمائے یا علی وہ روندہ کیوں ہوئی اسے کی تھا مرد یا بے شادی کرو میں راضی ہوں فرمایا اچھا پتہ ہے میں تیرا رشتہ کی تھا کی تے صحیح کہیں نہیں پتہ فرمایا صحابہ سن گنو میں علی دا رشتہ فاطمہ نال بھی اچھا اتھا ذرا روک بنو بھیرا کوڑے نہیں نہیں بھیرا میرے بھی ہیں اچھا میرا بھیرا خدا نہ کرے پردہ کر بنے میں اپنا بھتریجہ جواب کا بنا ہوا ہوں تو میں کو ایک اینار سامنے جب بھرے مجمے میں اپنی دھی کے ساتھ میں سبانی پہلے چاچے ماں ساتھ دا تو چار دفعہ جھٹے دسا تے بات بھی تھے لائن پہ آسا ایمان نال دسا نبی کتنا نہیں نال دیا حیا والے کو یہ گال کافی ہے بے حیا بھی بھاٹی بیٹی بہ کے رکی جگہ ہر ایک بچ میں بیٹا نبی فرمایا بیٹھے فرمایا یا علی میں تیری شادی بطول نال کرندا علی دیاں ہنجوں آ گئیاں او بابا حسن شاہ بخاری دی قبر نال بہ کے سنن والا جلے علی رنے سیدنا صدیق اکبر فرمیندے یا رسول اللہ علی بھی شان والا
بچنی نشان والی ہے اے تا فرماؤ اے رشتہ کریں دے پیوے اے مشورہ کہندا ہے نبی فرمیندن میرے خدا دا مشورہ ہے میرے خدا دا مشورہ ہے اللہ گواہ میرا مولا علی روندا بیٹھے حضرت سلیمان فارسی فرمیندن میں حضور کو آکے عرب دا ججا نبیاں دی لجا غریباں دا کجا علی روندا بیٹھے نبی فرمیندن علی روندا کیوں ہے آلے آقا تاڑے فیصلے دے میں خوشاں کہنا روساں فرمایا اچھا تیری شادی تا کرے نا تیرے پلے کوئی پیسہ ٹکا بھی ہے کہ کہے گا علی یاد سونا پیسہ ٹکا تا کہے نہیں لیکن ایک گھوڑا ہے نمبر 2 میرے کنے تلوار ہے نمبر 3 میرے کنے ذرہ ہے گھوڑے تے بہنا تلوار کافرے دے مقابلے میں چلے نا ذرہ دا جنگ استعمال کرے نا نبی فرمیدن اچھا یا علی ون مدینے دے بازار وچ ذرہ ویچا ادھے پیسے بطول کو حق مہر چڑھوی ادھے لال شادی دا خرچ چکری علی ٹور پہ ذرہ چاہ کے مدینے دے بازار چلیا کھڑے ساری ایمان کوئی ذرہ گھنگڑ نہیں آیا مغرب دا ٹائم تھے ایک جوان ہے ذنورین بھی ہے جلے جراتین بھی ہے زل بشارتین بھی ہے حضرت ابراہیم دی شکل لالو دی شکل مل دی ہے جامع القرآن دوہرا دماد میرے سونے نبی دا نام دا عثمان ذنورین ادے یا علی فرمایا جی اکے ذرہ وچے دیو فرمایا وچے نا سہی قیمت لاؤ فرمایا میں 200 درہم دی لیزا حضرت عثمان تھیلی 200 درہم دی دیتی ہے ذرہ چاہ کے ٹور پہن 8 قدم حضرت عثمان ٹوریے روک کے بلا ذرہ واپس دے کے آدھے تساں ذرہ بھی رکھو علی فرمیدن اپنے پیسے رکھ میں اپنی ذرہ رکھنا عثمان ذنورین دی چیخ نکلی آدھے یا علی ان نہ کر میں چاہتا اے پیسے میرے ہوئے شادی علی دی ہوئے اللہ جڑے اللہ سیاں جڑے روندے بیٹھن اللہ انہاں حجوان دے صدقے ساڑے دھیری دے مقدر چنگے فرما ساڑا نکیا نکیا بچے دے مقدر چنگے فرماوی آمین کھجا آج پترے آلے ڈھیٹ پڑ گئے دے دھیری آلے نہیں رات پریشانی وچ روندے رہے دل تیری چٹی داڑھی دی قسمیں مولا کائنات یار عثمان فرمے دے پیسے عثمان دے ہوئے شادی میں دے یار علی دی ہوئے قبلہ شادی دی ڈیٹ آ گئی ہے مدینے دی مسجد نبوی دے سامنے دولہا تیار تھیا بیٹھے براتی سارے آئے بیٹھن آپ اندازہ کر کیسی خوشی ہے جدا گھوٹ علی ہے سبحان اللہ بڑا روحانیات والا منظر ہے یار صحابہ کرام بھی نال برات ٹر پئیے ساورے گھر برات ویندی پئیے فاروق اعظم نالن عمر پاک نالن صدیق اکبر نالن طلحہ سائیں طاہا سائیں عبداللہ ابن زبیر سارے نالن برات ویندی پئیے بلال کو ہوکا لئی وتے پتہ نہیں دور محمد اے سنتن کے کائنام پڑھ گا ضرورا حضرت بلال ادا وتے علی نے شیر پایا ہے
پوچھیا جو صحیح یا رسول اللہ تسا جو بطول دا رشتہ علی نال کیتے جوڑا تا بڑا سوہنا علی شان مشورہ کیندا ہے نبی مسکرا کے فرمیندے ای بہڑے وچ کوئی ہور نہ آوے گھر دی گل گھر وچ نہ آوے سر مہربانی ای بہڑے وچ کوئی ہور نہ آوے گھر دی گل گھر وچ نہ آوے میری بیٹی داغ دولا فاتحہ پر پڑھ کے آوے بدکنا بلوایا ہے تے عرش نو سجایا ہے علی بطول دا سوہنا رشتہ رب نے آپ پڑھایا علی نے سر پایا ہے ایک دفعہ ہاتھ بلند کر کے علی نے سر پایا ہے نبی نے پایا ہے علی نے سر پایا ہے نبی نے بدھوایا ہے مزاندہ پہ کہنا برات پہنچ گئی برات آئے ہے اچھا برات نال کون ہے اتھا تا بابا اللہ بچاوے کوئی کھویلو کوئی چٹیلو کوئی مریلو کوئی صرف لچا والے تے علی دی شادی وچ او جنہاں کو اللہ جنت دیتی ہے ہائے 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 سبحان اللہ علی مولا جڑے ویلے دولہا بن کے گئے نا تے قبلہ سجاوٹ تھی گئی ہے تو ساں سونا سنگے 5 منٹ دا توڑا مہمانا قابو تھی کے سنائے حضرت مولا علی دولہا بنے بیٹھن صحابہ نال بیٹھن حضرت سیدنا صدیق اکبر بڑے نبی نال بیٹھن اما فضل آ گئی ہے تے ہولے ہولے آگئے سونا اسم بطول کوار بنا چھوڑے اٹھو دی کو دوئیں تبے ہو جا یہ جڑے لوگ بیٹیاں دے ہاتھ پیلے کریں میں نے یہ گالو سمجھ سکتی ہے کہیں کو سمجھ کے نہ سکتی سمجھنا سی ایمان نال دسو جڑی دھی 18 سال میرے گھر راوے جلے گھر چھوڑیں گے میرے ہاں مجھے کوئی نہ کوئی بلا یہ والا سا کیا دیں اچھا کھائے ہن برداشت کر تو کوئی بطول کرنے اونتے تلی بچڑی نبی بھی کا اپنی بیٹی کو ٹولیا ہاں مائنڈ تے کو ٹولے دا اپنے سکتے کہ نہیں ہو سہارا ہونے بیا کوئی سہارا نہیں ہوتا جلے اما فضل فرمائے نا عمران کہ سونا سا بطول کو سجا بھی دے کنوار بڑی بیٹھی ہے بلو دوئیں تلے ہو چا میرے نبی میں ایستا ایستا حافظ صاحب قدم چاہ کے جلے گھر گئن تے یاد رکھا ہے بی بی کو جڑی دستور دلہن بنایا ہا وہ حضرت ابو بکر صدیق دی گھر والی حضرت اسماء بنت امیس رضی اللہ فرمایا اسماء میری بچڑی کو کنوار بنائی جی سونا بنائے نے فرمایا ایک پاسے تھی کھڑ جلے نبی میں آ کے کھڑ گنا تے ساریاں مدینے جہاں عورتاں بھی جھوم تھی گن تے میرے نبی اپنی بیٹی دے سر پہ ہاتھ رکھے فرمایا فاطمہ فاطمہ سبحان اللہ جی میرا نمازی بابا فرمایا فاطمہ بیٹی جی نبیاں دا سردار بابا فرمایا بیٹی ذرا میں تو دیکھ آج میں اپنی دھی کو دیکھاں میری دھی کنوار کی نہ بڑی بیٹھی جڑے کوٹ مظفر تو آئے ہوئے دوست آئے بیٹھے ہوئے اللہ پڑھا ہمارا قبول کرے جو بل نام نہیں گھندا حساب اٹ کمی آوے لیے ثواب اٹ کمی آوے لیے بڑی مہربانی میرا لجپال با کمال بے مثال نبی فرمائے دے فاطمہ ذرا اتے منہ کرنا میں تیرا منہ دیکھاں میری سینٹی میں بس ایہا گال کران ہے میرے نبی جہاں جو رک کیا نہیں مدینہ جا اور قابل سونا خیر ہے فرمایا تسا میرے کنے کچھ نہ آوے ختیجہ بھی شکل کندے نال مل دیئے کہ میں چپ کر وینا ہمیں آج انہی فاطمہ کو دیکھو چاچی میں ایک کنوار بڑی بیٹھی دی ماں بھی میں کنوار بڑی اللہ کے دن محنت قبول کرے میرا بچہ
لجپال با کمال بے مثال نبی فرمیندن مدینے دیاں عورتاں تساں آجاں ہوئے ختیجہ دی شکل کے لے نال مل دیئے میں چپ کروے نا ہمیں آج میری دھی فاطمہ گھڑے گھو جی میں ایک وار بنی بیٹھئے جرن میں گھوٹ بیامی دی ماوی میں ہے میرے نبی دھی دے سر پہ ہاتھ رکھے وہی علاقے دے شریفو توڑا تریجی چوتھی دفعہ لنگر کھا دیوے نا تاکو مت دیوے نا جلے دھیری کو ٹوریا کرو کلی جاتے دھی کو سامنے بلایا چکرو آگیا کرو سمر وجڑے ہمیشہ پیو جی دے نہیں روندے ہمیشہ ماں جی دی نہیں راندی بھیرامے دا کیا ہے ساڑے مرن دے بات تو کلت رکھن دے من کے کہنا بچڑی ہکو گھر ہوندے ہکو در ہوندے ساس کو ماں جا بناوی سورے کو پیو جا بناوی اگر میڈا جواترا کوئی زیادتی کرے برکی پا کے ٹور نہ پومی میں کو سڑوائی نہیں میں رس رسیوا کراوے زا جڑے روندے بیٹھے میں دھیری آنکھا منے دن پوتر اوکھے آتانے وہ رومانا لبالا شلا بھیڑی دے مقدر ہونی میرا لجپال با کمال بے مثال نبی فرمے دے فاطمہ اٹھی میری بچی تے کتے دی بری سوئی دا سامان دکھاوا سیفی صاحبہ تیرے مرشد دی قسمیں نبی گھن لائے فرمے دے فاطمہ اے دو رضائیاں تے جائیں اے فاطمہ اے دو کتے تے دیں اڑی فاطمہ اے سات لکڑ دے پیالے تے دیں لے روڑیے ہر کئی کو مرشد نظر آدے کئی کو نبی نظر آوے تو ساؤتے پاگلے وانگو دے دے بیٹھے ہوئے تو سا دھیان کرو اوکو کچھ نظر آگے تو بطن کوئی دعا کو بھی نظر آوے سی ایک کوئی تماشا تا نہیں میں پھر بچ ایویں خاجہ فرید کو حضور دا دیدار تھیا انہیں محفلے میں حافظ خدا بخش کو بھی میں دیدار تھیدا ایتا مقدر دی بات ہوں دیئے لجپال با کمال بے مثال آمنہ دلال نبی فرمے دے فاطمہ اے بسترہ تیڑا اے رضائیاں تیجاں اے لکڑ دے پیالے عمران اللہ تیری محنت قبول کرے وہ میرا بچنا سلام صحت ملی اللہ زندگی میں برکتاں دے گی میرا لجپال نبی فرمے دے بچی اے ایک سرانا ہے نراد نہ تھی اندے وجہ کپاہ کوئی نہیں اندے وجہ کھجی دا کبال آنکھیں دا میں تیرے واسطے پہاڑ سونے دے بنا کے تیرے نال بھیجا لیکن میری بچڑی قیامت تک میرے غریب امتی بڑے تنگ تھی سنی بی بی آدھیے وہ نبیاں دا سردار بابا او سونا سالار بابا او میں کو نہیں چاہیدا پہاڑ سونے دا جنہیں تو راضی آئی تیری بیٹی بھی ہوئے راضی ہے اللہ انہا ہمجوان صدقے توڑی میری نوکری قبول چکرے توڑا میرا بہنا قبول چکرے عمران راضی ہیں میرا بیٹا خوش ہیں جی توڑی نظر و نیاز توڑے ہنجوں اللہ قبول کرے صحیح مولا پنٹن پاک راضی ہوئے اللہ توڑا میرا بہنا توڑا میرا بولنا قبول کرے جی اچھا صحیح ماشاءاللہ مہربانی صحیح اللہ توڑے بچے بھی حیاتی کرے دو شیر صلاة و سلام دے پڑھیں